محمد دیاں کی تعریفاں سناواں، میں آقا دیاں کی تعریفاں سناواں، میں پیارے دیاں کی تعریفاں سناواں، میں عربی دیاں کی تعریفاں سناواں، او دی سونی سیرت تو قربان جاواں، او دی سونی سیرت تو قربان جاواں، میں مدنی دیاں کی تعریفاں سناواں، بڑا ظلم مکے دے ظالم کماؤں دے، بڑا ظلم مکے دے ظالم کماؤں دے، راواں دے وچ سڑ جو کنڈے بچھاؤں دے، راواں دے وچ سڑ جو کنڈے بچھاؤں دے، اونا لئی بھی سونے نے منگیاں دعاواں۔ ان الحمد للہ نحمده ونصلي على رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقال الله تبارك وتعالى في القرآن المجيد قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم
جس رستے تو سنت دی مہک آوی جس رستے تو سنت دی مہک آوی اس رستے تے چلنا چاہیے جڑا کرے توہین سونے دی انہوں سوڑی اتے ٹنگنا چاہیے اور سنت محبوب اندر اور سنت محبوب اندر اور سنت نبی اندر اپنا تن من رنگنا چاہیے لوگوں ساری نبیاں چوں میرا مدنی ہے لاسانی ذرا کھول کے آنکھوں سارے سبحان اللہ لوگوں ساری نبیاں چوں میرا مدنی ہے لاسانی جیدہ چرچا ہے ہر تھانتے جیدی دنیا ہے دیوانی جیدہ چرچا ہے ہر تھانتے جیدی دنیا ہے دیوانی لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی سوڑا خیر الانام آیا او نبیاں دا امام آیا سوڑا خیر الانام آیا او نبیاں دا امام آیا تے رب واللو پیغام آیا تے رب واللو پیغام آیا نہیں کوئی تیرا ثانی لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی لوگوں سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی روشن چہرہ ریشم تلیاں جیوے مہکن پھول کلیاں روشن چہرہ ریشم تلیاں صحابی دی اے بات میں ترجمہ کر رہی ہوں اللہ دے سونے محبوب پیغمبر دے صحابی بیان کر دینے میں ایک مرتبہ اللہ دے سونے محبوب پیغمبر دے نال مصافہ کیتا اپنا ہاتھ میں سونے دے ہاتھ دے نال ملایا اللہ دے سونے محبوب پیغمبر دے ہتھاں دیاں تلیاں میرے محبوب دا صحابی بیان کر دائیں انیاں نرم سن انیاں ملائم سن صحابی بیان کر دینے انی نرم ملائم ریشم بھی نہیں جنیاں نرم تے ملائم میرے سونے محبوب دے ہتھاں دیاں تلیاں سن روشن چہرہ ریشم تلیاں جتھوں گزرل مہکن گلیاں روشن چہرہ ریشم تلیاں
جتھوں گزرن مہکن گلیاں تے دند چمبے دیاں کلیاں دند چمبے دیاں کلیاں میرا محبوب سبحانی لوگو ساری نبیاں چوں میرا مدنی ہے لاسانی صورت سیرت نرالی موڈے تے کملی کالی اللہ بھائی سارے کھول کے نعرے دا جواب دیو انہیں ٹھنڈے ہو کے نہ بیٹھو سارے ساتھی نعرے دا جواب دیو ذرا ناگرہ صاحب نے نعرہ لایا ماشاءاللہ تانڈے سارے انہوں اچھی آواز انہ دے نعرے ایک مرتبہ ہو ناگرہ صاحب ذرا نعرہ مارو ساتھی اگے آجو بھائی پچھلے آنے والے ساتھیاں جگہ ملے اگے آؤ گے تو انشاءاللہ اللہ دی رحمت تو آٹے قریب ہوئے گے سارے ساتھی اگے اگے آجو ماشاءاللہ آجو سارے ساتھی اگے آجو اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد نعرہ تے لایا نہ آگے پچھے کر گئے فاروق عبداللہ محمدی چلو خیر اللہ انہاں دی محبت قبول فرمائے صورت سیرت نرالی موڈے تے کملی کالی ہونٹاں تے پھب دی لالی سنی آقا دی پیشانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی جتوں تک خدا دی خدائی اتھوں تک مصطفیٰ جتوں تک خدا دی خدائی اتھوں تک مصطفیٰ انوکھی شان پائی ملی تو جگ دی سلطانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی جدا چرچا ہے ہر تھانتے جدا چرچا ہے ہر تھانتے جدی دنیا ہے دیوانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی امام الانبیاء جناب محمد الرسول اللہ ذرا پیار نال پڑھو صلی اللہ علیہ وسلم اللہ دے سونے محبوب پیغمبر دے نال پیار کرنا میرے تیرے ایمان دا حصہ ہے آؤ میرے معزز سامعین اللہ دے سونے محبوب پیغمبر دا خوشبودار فرمان سنو فرمایا لا یؤمنو احدکم حتی اکون احبا الیہ من والدہ وولدہ والناس اجمعین او دنیا جہان والے ہو انہی دیر تک تسی مومن نہیں بن سکتے
جنی دیر تک تسی اپنی جان لالوں ود کے کائنات دی ہر چیز نالوں ود کے اللہ دے سونے محبوب پیغمبر دے نال پیار نہ کرو محبت نہ کرو اپنی اولاد نالوں بھی بڑھ کے اپنے مال نالوں بھی بڑھ کے اپنے بیوی بچیاں نالوں بھی بڑھ کے کائنات دی ہر چیز نالوں بڑھ کے اللہ دے محبوب دے نال پیار کرو گے پھر ہی پکے مومن بنو گے اللہ اکبر کبیرہ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نال پیار اے بھی ایمان دا حصہ آقا دی حدیث نال آقا دی سنت نال آقا دیاں حدیثاں نال پیار کرنا عمل کرنا اے بھی تیرے میرے ایمان دا حصہ آؤ مسلمانوں اللہ رب العالمین دے قرآن تے غور کرو فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت کرو گے سونے دی فرما برداری کرو گے سونے دیاں حدیثاں تے عمل کرو گے اللہ اکبر کبیرہ رب تعالیٰ دے پیارے بن جاؤ گے رب تعالیٰ دے محبوب بندے بن جاؤ گے رب اللہ رب العالمین تو سانو اپنے پیارے اندر شامل فرما لین گے پہلا انعام کی ملے گا فرمایا یحببکم اللہ اللہ دے سونے محبوب دے فرما بردار بن جاؤ گے اللہ تو سانو اپنے پیاریاں اندر شامل کر لین گے دوسرا انعام کی ملے گا فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ تو سادی زندگی دے سارے گناہوں معاف فرما دین گے آقا دی بات نو مننا آقا دی بات دے اتے عمل کرنا اے دنیا آخرت دی کامیابی دا بولو ذریعہ اور اللہ دے سونے محبوب پیغمبر دی بات اندر شک نہیں سونے دی بات اندر کوئی شک کرے او مومن نہیں سونے دی بات نو سن کے عمل کرے او مومن نہیں مومن بندہ ادو بنے گا جدو سونے نال پیار کرے گا سونے دی حدیث دے عمل کرنے والا بنے گا اور آقا دی گفتگو جیسی کسے دی گفتگو نہیں سونے دی کلام جیسی کسے دی کلام نہیں بڑے لوگ ویکھے گفتگو کر دے بڑے لوگ ویکھے جناب فلاں خطیب صاحب دا بڑا انداز ہے فلاں جناب بڑی سونی گفتگو کردہ ہے فلاں دا انداز بڑا اچھا ہے لیکن رب کعبہ دی قسم اٹھا کے آنا اللہ دے محبوب پیغمبر دی آواز جیسی کسے دی آواز نہیں بات جیسی کسے دی بات نہیں بڑے لوگ ویکھے گفتگو کر دے پر میرے سونے جائی کسے دی گفتگو کوئی نہ لکھا
من اتر گلاب ہوول لکھا من اتر گلاب ہوول پر میرے سونے دے پسینے جئی ریس کوئی نہ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات اندر شک نہیں کیوں شک نہیں میرا محبوب جدوں بھی بول دائے اللہ دی وحی نال بول دائے اللہ دے حکم نال بول دائے کتے لکھے آئے رب تعالیٰ دا قرآن پڑھا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا فرمایا میرا سونا کملی والا جدوں بھی بول دائے دین دی کوئی گل کر دائے اپنی مرضی نال نہیں اللہ دے حکم نال بول دائے میرا کملی والا جدوں ہونٹانوں حرکت دین دائے اپنی مرضی نال نہیں اللہ دے حکم نال زبان وچوں کوئی الفاظ ادا کر دائے کوئی کلمہ بول دائے کوئی گفتگو کر دائے اللہ فرماندے نے اللہ دی اجازت نال اللہ دی وحی نال میرا سونا بول دائے جدو سونا بول دائے رحمت دے موتی رول دائے پھر میں کیوں نہ کما لب کھولے تا قرآن بنے پھر کہہ دیو لب کھولے تا قرآن بنے لب کھولے تا قرآن بنے منہ بولے تا برہان بنے وضحا دا سونا چہرائے وضحا دا سونا مکھڑائے واللیل سیاہی زلفانی کون کرے تعریفیوں دی جدہ حامد ذوالجلال سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیں سونا لال سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیں سونا لال اکھیاں مازاغل بسر واللیل دے سونے وال اکھیاں مازاغل بسر واللیل دے سونے وال لکدا چھپدا چن اسمانی لکدا چھپدا چن اسمانی او دا ویکھ کے حسن و جمال سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیں سونا لال اکھیاں مازاغل بسر واللیل دے سونے وال تے بی بی حلیمہ سعدیہ نے کی جواب دیتا انہاں دائیاں نو تسا چھوڑائیاں اے یتیم جو ہاں تسا چھوڑائیاں اے یتیم جو ہاں پر رب دیئے تقسیم جو ہاں اللہ نے میرے سونے نو یتیم پیدا کیتا فرمایا علم یجد کا یتیمن فآوا تسا چھوڑائیاں اے یتیم جو ہاں پر رب دیئے تقسیم جو ہاں تسا چالے بال امیران دے تسا چالے بال امیران دے تاکو بہو ہے نمان جگیران تے محشر تک نہ رل سی کوئی میرے اینا بختانال سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیں سونا لال
سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئی سونا لال تسا سمجھ یتیم نو چھوڑائیاں تسا سمجھ یتیم نو چھوڑائیاں منہ دولت پیچھے موڑائیاں منہ دولت پیچھے موڑائیاں ایتا سونا بے مثال بھی ایتا سونا بے مثال بھی بی بی آمینہ دا لال بھی بی بی آمینہ دا لال بھی مک گئی بکھت غربت ساری مک گئی بکھت غربت ساری مک گئی بکھت غربت ساری میں تا ہو گئی مالا مال سانو دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیں سونا لال اللہ دے محبوب پیغمبر دا شان بڑا اچھا اللہ دے سونے محبوب دی ذات بڑی اچھی ہے آؤ میرے معزز سامعین میں بیان کرنا چاہنا اللہ دی ذات وکھے نبی دی ذات وکھری ہے ذات وکھری ہے پر میرے سونے دی تے میرے اللہ دی بات ایک اور سونے دی تے اللہ دی اور گاج کے بولو بات ایک کیوں فرمایا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ رب تعالیٰ دے قرآن دا اعلان میرا سونا جدوں بھی بول دائے اللہ دی وحی نال اللہ دے حکم نال آؤ میرے معزز سامعین اللہ دے سونے محبوب غصے دی حالت اندر بولن پھر بھی سچے اللہ دے سونے محبوب پیغمبر خوشی دی حالت اندر بولن پھر بھی سچے رات نو بولن پھر بھی سچے دوپہر نو بولن پھر بھی سچے شام نو بولن پھر بھی سچے اللہ دے سونے محبوب پیغمبر دا بولنا سچے اللہ دے سونے محبوب پیغمبر دا بولنا برحق کے لکھیا کتے آؤ میرے معزز سامعین اللہ دے سونے محبوب پیغمبر دا ایک دیوانہ ایک پروانہ جنہ دا نامی حضرت عبداللہ بن عمر بن عاص قید وہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے شوق نال میرے سونے دیاں حدیثاں لکھیا کر دے بڑا ذوق بڑا شوق اج تینوں مینوں قرآن پڑھن دا شوق نہیں اج تینوں مینوں سونے دیاں حدیثاں سنن دا شوق نہیں اج تینوں مینوں سونے دیاں گلاں سنن دا شوق نہیں اج اخبار پڑھن دا شوق کی لب دے ہو انہاں اخباراں وچوں کی لب دے ہو انہاں موبائلاں وچوں کی لب دے ہو انہاں جناب خبراں وچوں آؤ میرے معزز سامعین میرے سونے محبوب پیغمبر دا صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے سونے دی ہر حدیث نو لکھ لیا کر دے تیری بات سن دے انو لکھ لیا کر دے قریش والے کہنے لگے قریشی کہنے لگے اے عبداللہ تو نبی پاک دی ہر گل کیوں لکھ لینا ہے ہر گل نہ لکھیا کر اللہ دے سونے محبوب پیغمبر کدی غصے دی حالت اندر بول دینے کدی خوشی دی عالم اندر بول دینے کوئی ٹائم ویکھ لیا کر کوئی موقع محل ویکھ لیا کر میں قربان جاواں حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ سدھے میرے سونے محبوب دے کول گئے نے جا کے کہنے لگے یا
رسول اللہ سونے میں تو سادیاں حدیثاں نو لکھنا وا قریش والے کہنے لگے منو ہر گل نہ سونے دی لکھیا کر ہر حدیث نہ لکھن بیٹھے کر یا رسول اللہ میرے واسطے کی حکم ہے میرے کملی والے سونے محبوب آقا بولے وضحا دے چہرے والے بولے واللیل دیاں زلفاں والے بولے علم نشرح دے سینے والے بولے جنہ دے بارے میں کہنا چاہنا وا کل نبی یا رسول اللہ جو اچھا شان محمد دا کل نبی یا رسول اللہ جو اچھا شان محمد دا جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا جاواں صدقے میں سونے تے جیدہ بول قرآن ہویا جاواں صدقے میں سونے تے کیوں بھئی او کوئی کائنات دی اندر ایسی ہستی ہے بھی جیدہ بول قرآن بن سکے اللہ دی قسم اٹھا کے آنا ایک کوئی ہستی ہے ایک کوئی پیرو مرشد نے جنہ دا نامی اسم گرامی محمد جیدہ بولنا بھی رب دا قرآن بنے جیدہ بول قرآن ہوئے او جیدہ یار صدیق عمر عثمان و علی ہویا جامع صدقے میں سونے تے جیدہ بول قرآن ہویا وضحا یاسین تہا سونے دیاں صفتانی وضحا یاسین تہا سونے دیاں صفتانی جامع صدقے میں سونے تے جیدہ بول قرآن ہویا جامع صدقے میں سونے تے جیدہ بول قرآن ہویا کل نبی رسول جو اچھا شان محمد دا ماشاءاللہ شاعر توحید و سنت کاری الیاس مدنی صاحب تشریف لے آ چکے نے نعرہ تکبیر کھول کے نعرے دا جواب دے ماشاءاللہ جدے آلہ خطیب نے ایڈا آلہ نعرے دا جواب ہونا چاہیے ہے نعرہ تکبیر شاعر توحید و سنت کاری الیاس مدنی صاحب شاعر توحید و سنت حضرت مولانا قاری الیاس مدنی صاحب بس چند سکنٹاں دی گفتگو جامع صدقے میں سونے تے جیدہ بول قرآن ہویا مٹھے لب وچ مولانی رکھ دیتیاں شفاوانی مٹھے لب وچ مولانی رکھ دیتیاں شفاوانی او دی شفقت و رحمت دالو کو فیض عام ہویا جامع صدقے میں سونے تے جیدہ بول قرآن ہویا او جڑے مدنی دلڑ لگ گئے سو رب دیجے پر لگ گئے جڑے مدنی دلڑ لگ گئے سو رب دیجے پر لگ گئے کل عملہ سونے دا جنتی مہمان ہویا آخری بات بیان کرا اللہ دے سونے محبوب پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ میرے سونے محبوب نو جا کے آکیا سونے قریش والے کہندے نے تو ہر گل نبی پاک دی نا لکھیا کر سونے میرے واسطے کی حکم وضحا دے چہرے والے بولے واللیل دیاں زلفاں والے بولے علم نشرح دے سینے والے بولے اللہ دے سونے محبوب پیغمبر نے فرمایا اکتب اکتب اے میرے عبداللہ صحابی میری ہر گل تو لکھ لیا کر کیوں لکھ لیا کر فوالذی
نفسی بیدہی ما یخرج منہ الا حق اللہ دے سونے محبوب نے فرمایا اے میرے عبداللہ منو قسم اس اللہ دی ذات دی جدے ہاتھ دے اندر محمد دی جانے اللہ نے ہر حالت دے اندر محمد جدوں بھی بولے گا اللہ نے میرے محبوب دی زبان تے حق نو جاری کر دیتا ہے سونا جدوں بھی بولے گا کی حق نکلے گا سچ نکلے گا آخری محبت دا پیغام اور مولانا الیاس مدنی صاحب ساڑی کانفرنس دا موضوع ہے سونے نے بنایا سونے نو اور سارے بولو سونے نے بنایا سونے نو کمال دا انشاءاللہ الیاس مدنی صاحب دا خطاب بھی ہوئے گا کمال دا بڑی سریلی آواز بڑا اچھا انداز ماشاءاللہ رکھ دینے سنو گے سینے ٹھار جان گے یاد کرو گے کہ قاری الیاس مدنی صاحب ریاض الجنہ دی اندر آئے سان رب دا قرآن سنا کے گئے نے سونے دیاں حدیثاں سنا کے گئے نے سونے دیاں نعتاں سنا کے گئے نے آخری محبت دا پیغام تے میرا سلام ایسا نہ کوئی بھلا دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ایسا نہ کوئی بھلا دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا پوچھ پوچھ سونا سونے سونے نو بنایا اے پوچھ پوچھ سونا سونے سونے نو بنایا اے سونے آتا سونے اتے سون چمکایا اے سونے آتا سونے اتے سون چمکایا اے انج میں حسان دا سخن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا جوڑ کستوری نئیوں سونے دے پسینے دا جوڑ کستوری نئیوں سونے دے پسینے دا جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا مہک دا نبی دا کل بدن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا مٹھا اخلاق سونا جگ جس مولیا مٹھا اخلاق سونا جگ جس مولیا ماما کولو بیٹا ویر پینا کولو کھولیا مٹھا نہ کوئی شہد دا ڈرم ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں ایسی نہ ملائی تے مکھن ویکھیا ایسی نہ ملائی تے مکھن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا صدقے قصوری جاواں بدر منیر دے صدقے قصوری جاواں بدر منیر دے نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے ایسا نہ قصوری جانے من ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ قاری الیاس مدنی صاحب محمد جدوں بھی بولے گا اللہ نے میرے محبوب دی زبان تے حق نو جاری کر دیتا ہے سونا جدوں بھی بولے گا کی حق نکلے گا سچ نکلے گا آخری محبت دا پیغام اور مولانا الیاس مدنی صاحب ساڑی کانفرنس دا موضوع ہے سونے نے بنایا سونے نو
اور سارے بولو سونے نے بنایا سونے نو کمال دا انشاءاللہ الیاس مدنی صاحب دا خطاب بھی ہوئے گا کمال دا بڑی سریلی آواز بڑا اچھا انداز ماشاءاللہ رکھ دینے سنو گے سینے ٹھار جان گے یاد کرو گے کہ قاری الیاس مدنی صاحب ریاض الجنہ دی اندر آئے سان رب دا قرآن سنا کے گئے نے سونے دیاں حدیثاں سنا کے گئے نے سونے دیاں نعتاں سنا کے گئے نے آخری محبت دا پیغام تے میرا سلام ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا پوچھ پوچھ سونا سونے سونے نو بنایا اے پوچھ پوچھ سونا سونے سونے نو بنایا اے سونے دا سونے اتے سون چمکایا اے سونے دا سونے اتے سون چمکایا اے انج میں حسان دا سخن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا جوڑ کستوری نہیں ہو سونے دے پسینے دا جوڑ کستوری نہیں ہو سونے دے پسینے دا جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا مہک دا نبی دا کل بدن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا مٹھا اخلاق سونا جگ جس مولیا مٹھا اخلاق سونا جگ جس مولیا ماما کولو بیٹا ویر پینا کولو کھولیا مٹھا نہ کوئی شہد دا ڈرم ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں کرن مقابلہ نہ پھل کلیاں ایسی نہ ملائی تے مکھن ویکھیا ایسی نہ ملائی تے مکھن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا صدقے قصوری جاواں بدر منیر دے صدقے قصوری جاواں بدر منیر دے نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے ایسا نہ قصوری جانے من ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ قاری الیاس مدنی صاحب